پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ پاکستان سمیت پوری دنیا وچ مقیم کشمیری اور پاکستانی مودی حکومت دے 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات کو مسترد کرنا واسطے جمعے کو یوم استحصال کشمیر دے طور تے مناسن۔ جس دا مقصد دنیا کو کشمیر وچ ہندوستان دے غیر قانونی اقدامات تھی آگاہ کرنا دے علاوہ اس دے غیر قانونی اقدامات دی مذمت کرنی ہے۔ مقبوضہ کشمیر دے لوکاں سن گزشتہ 13 سالاں دے دوران مودی حکومت دے سارے غیر آئینی اور سامراجی اقدامات کو مسترد کر دیتا ہے۔ یوم استحصال کشمیر دا مقصد کشمیریوں دی شناخت دے خلاف بھارت دی سازشاں کو دنیا دے سامنے بے نقاب کرنا ہے۔ یوم استحصال کشمیر بھارت کو یاد دالنا دا تیاڑا ہے کہ وہ 5 اگست دے غیر قانونی اقدامات دی طرح جموں کشمیر دی متنازع حیثیت کو کسی بھی صورت پہ تبدیل نہیں کر رکھتا۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات سن بھارت کو پوری دنیا دے سامنے ایک ظالم اور جارح دے طور تے بے نقاب کر دیتا ہے۔ 5 اگست کشمیریاں واسطے سیاہ تیاڑیاں بچوں ایک تیاڑا ہے۔ بھارتی فسطائی مودی حکومت دے 5 اگست 2019 دے اقدامات کشمیر اتے اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزی ہے۔ 5 اگست 2019 تھی بعد مودی حکومت ہندو انتہا پسند تنظیمہ بی جے پی اور RSS دے دیرینہ مطالبے کو پورا کرنا واسطے ہے غیر ریاستی ہندوؤں کو کشمیر وچ آباد کرنا دی راہ ہموار کر رہا ہے۔ 6 مارچ 2020 کو حد بندی کمیشن اور 31 مارچ 2020 کو ڈومیسائل قانون وچ ترمیم کشمیر دی مسلم اکثریت کو اقلیت وچ تبدیل کرنا دے مضموم اقدامات ہیں۔ یہ تمام صورتحال عالمی برادری واسطے چشم کشا ہے۔